بھلے اوویں کئی دی قیمتی رائے دے متی سجن سیانے لائے چتے رہے نو عید مٹاون دے پاسے بخت دنگانے لائے ارمان سینے چ دل نہیں ریا انج تیر نشانے لائے دکا دے مجبور نکھو سٹے میں چون ٹکانے لائے چنگے محبت میری زندگی دے بھائی والا میری باز ملوتی ہستی تے نہ کران کی تو مطالعہ مجبور جناب دے بھلے اوویں ڈانگے پیرانی شالا گلی گلی ہو کے دیوان آلا کیوں نہ چمبڑ مکالا بیلی ہور دے ہور ہو ویندے کوئی بخت دے تخت تو ڈے نہیں وات بھوگن بھوگنے پائے ویندے جدا بان سلامت رہ نہیں دکھے تے کوڑ تے کام آ گیا ہے ٹور لج دے ویلے گئے نہیں جڑے کل مجبوراں پالنا فٹ دے اج ڈوڈیاں لب دے پئے نہیں بہت شکریہ جناب نسلی تے راٹ ازمایا ہے پاگ تو سرپندے سار نہیں نسلی تے راٹ ازمایا ہے پاگ تو سرپندے سار نہیں دن دن مجبور بلاپتے پارے رائے ویندی یار کسار نہیں لال نہیں چھپتے جلیاں ویچ پچھا اٹھ دے پیشہ وار نہیں سجڑا دے مان بطیرے اندر آپ پہ لاد ویندے پار نہیں ساٹے گالبا میں فائدہ بندہ رہے آئے اندر گالبا نمال لے پائے کنڈا بڑیا سنے آئے باج پائے آئے مول پیار تو بال لے پائے پہ ناچوے غیر اشارے تھے انج مجبور زخم نرالے پائے متھے دے محراب تے بھول گیا سے بلی اندر دے کال لے پائے پہ ناچوے غیر اشارے تھے مجبور انج زخم نرالے پائے متھے دے محراب تے بھول گیا سے بلی اندر دے کالے پائے تھوڑے شکر فردے سانگرال گئے کرنال وفا سکیا ہے نہیں سوک انجے مجبور لیلام پہ کتے کتے کول نبا سکیا ہے نہیں زاردار سی لاجدار تاس سے ساڑے زار خزما سکیا ہے نہیں بدنام کی تو شورت کانے سیر ویل ہکا سکیا ہے نہیں پڑھ لے تحریر ویانی روت دی انجے وانگ سمالی وطنا مول تو نہیں پایا لگیاں دا میں لاج پالی وطنا تیری ذات دا شکوہ کرون کجا دکھ کملیا جالی وطنا پتا ہے مجبور نو گلشن ویچ انجے عرضی مالی وطنا انہا اعتبار نہ کر کئی تے دلہ تین سمجھایا سے انہا اعتبار نہ کر کئی تے دلہ تین سمجھایا سے اوکے ویلے کوئی نو سیر دیندا تان من لایا سے کنڈے تیری خواہش دے کٹدا وطنا جویں امن ونجایا سے مجبور و غرض دا بیلیا جینوں سجن بنایا سے